جہنم دے اندر انسان کو اوندھے منہ دے بل گراون والی چیز کیڑی چیز ہے؟ زبان. اور اللہ دے نبی فرمائے زبان دی تو میں کو ضمانت دے اور میں تے کو جنت دی ضمانت دینا. چھوٹا جہا ٹوٹا قابو نہیں تھی نا سارے گلو. اچھی گال نکلے مشن بنا لیتا ونجے اچھی گال. صبح اٹھتے بھی عہد ہوئے اور شام کو محاسبہ ہوئے. کیا نکلیا ہے منہ وچوں؟ کیندی گال کیتی آسے اللہ کتنا ذکر کیتے. یہ اگر انسان اپنے زندگی کو محفوظ کرنا چاہتے، آخرت جہنم دی اگ تو بچنا چاہتے، اللہ دے ہاں انعام گرنا چاہتے، میرا میری نامہ اعمال سجے ہاتھ گرنا چاہتے اور اللہ اکبر سبقت والے نیک لوگوں میں شامل تھی ہونا چاہتے تھے، ای کام کو کرنا پوسی انشاءاللہ جنت تیرے قریب ہے. اللہ اکبر. اولاداں دے میں کون دے اولاداں؟ دسو تو صحیح بلے نہیں ہوئے ناراض تھے بیٹھے ہوئے ہیں. کون دے اولاداں؟ جوش نہ لاکھو اللہ سبحان اللہ. میرے اللہ دے ہاتھ چے ساری کائنات تا نظام. او جے کو عطا کر دے وے کوئی روکن والا نہیں، روک دے وے کوئی عطا کرن والا نہیں. اولاداں دے وے تے تو دے وے نہ دے وے تیری مرضی. جے دے کے کھول میں اللہ، جے دے کے کھول میں اللہ تے تب بھی ہے تیری مرضی. جدو چاہنے تو کھچ لینے اے سہواں ہوندے نا قبضے قدرت دے اندر. جدو چاہنے تو کھچ لینے اے تاراں یا میرے اللہ یا میرے اللہ یا میرے اللہ. جتھے اے دل مشکلاں ہوون، جتھے اے دل مشکلاں ہوون، کون ہے مشکلاں کو دور کرن والا؟ جتھے اے دل مشکلاں ہوون تیرے باجوں دور کرے کوئی نہ. بڑا غور کرن والا جملہ ہے. جتھے اے دل مشکلاں ہوون تیرے باجوں دور کرے کوئی نہ، تیرے باجوں دور کرے کوئی نہ. جتھے سر نو جھکا دیواں، کتھے جھکاون واسطے؟ سر پیشانی اللہ دے حضور. جتھے سر نو جھکا دیواں، جتھے سر نو جھکا دیواں تیرے باجوں ادھر کوئی نہ، تیرے باجوں ادھر کوئی نہ. میرے اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا میرے اللہ یا میرے اللہ. تیرا در چھڈ کہ کس در تے میں جاواں یا